اللہم صلی علی محمد وآل محمد. یا تسی اتھے مہربانی تواڈی تشریف لے جاؤ بانیاں لے اجازت نہیں ٹھیک ہاں جی اتھے دائی جا بار دیگر صلوات. اللہم صلی علی محمد وآل محمد. تمام مومنین حضرات سے گزارش ہے یہ سالانہ مجلس اعزا جو کہ برادر چودھری قمر حسین چیمہ اور ان کے برادران ہر سال منعقد کرتے ہیں، اس کا باقاعدہ آغاز تلاوت قرآن پاک اور حدیث اقصا سے ہو چکا ہے. پڑھنے والے انشاءاللہ تمام حضرات اپنے اوقات مقررہ پہ آپ کو مستفید فرمائیں گے، لہذا تمام مومنین حضرات سے گزارش ہے کہ موسم کی تبدیلی کی وجہ سے پروگرام میں کچھ تبدیلی کرنا پڑی ہے، اس لیے آپ تمام حضرات سے گزارش ہے کہ آپ جلد از جلد اپنے گھروں کو چھوڑ کر صف اعزا پہ تشریف لے آئیں تاکہ آج کی یہ مجلس اعزا کا پروگرام جو ہے وہ نہایت ہی عقیدت اور احترام کے ساتھ شروع ہو چکا ہے. آپ کی اس میں شرکت جو ہے وہ لکھی جائے گی، تو آپ سے گزارش ہے کہ آپ برائے مہربانی جلد از جلد اس صف اعزا پہ تشریف لائیں اور ثواب درین حاصل کریں. نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی، حسینیت زندہ باد، یزیدیت مرد آباد، بر محمد و اہل بیت محمد بلند تر صلوات. اللہم صلی علی محمد وآل محمد. گزارش کروں گا ذاکر اہل بیت جناب سید نجف عباس سے کہ وہ آئیں اور آپ کو ذکر محمد و اہل بیت محمد سے مستفید فرمائیں، اور ان کے بعد خطیب آل محمد جناب مولانا سید اسد عباس شمسی صاحب جو ہیں وہ آپ کو ذکر محمد و اہل بیت محمد سے مستفید نہیں پائیں سر کو ہی گا اتھے سونا تصیب ہے. بر محمد و اہل بیت محمد بلند تر صلوات. محمد و آل محمد بلند تر صلوات. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری. صلوات پڑھو محمد و آل محمد دی ذات. حاضرین مجلس، واجب الاحترام، معززین محفل، دور تو آئے ہوئے احباب، اللہ تے پنج تن پاک تا کو زندہ و سلامت رکھے، سب دا ٹرایا اپنی بارگاہ چ قبول تے منظور فرمائے. صلوات پڑھو محمد و آل محمد دی ذات. میرے خیال کو نسبت ہوئی مدینے سے، میرے خیال کو نسبت ہوئی مدینے سے، مہک گلاب کی آنے لگی پسینے سے. نبی کی آل سے الفت نہیں تو مر جاؤ، نبی کی آل سے الفت نہیں تو مر جاؤ، تمہارا مرنا ہی بہتر ہے ایسے جینے سے. توڑی طبیعت دیکھ کے کور کتا پہ پڑھدا، جو ماں نے دودھ پلایا ہو یا علی کہہ کر، علی کے نام پہ بے اختیار بولتا ہے. دشمن علی تو اپنے دین کے کانوں میں انگلیاں دے لے، علی کے لہجے میں پروردگار بولتا ہے. صلوات پڑھو محمد و آل محمد ذات. علی سردار زمانے دا، علی سردار زمانے دا، تے اے دنیا اندی کوئی نہیں وچ نور دے خاک ملا دے بنائے. دانش مندی کوئی نہیں تے کوئی ہم سر نہیں،
ਗਿਨ ਸਾਹਮਣਿਆ ਉਹ ਮੈਂਡਾ ਵੀਰ ਪਾਬੰਦੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਤਾਈ ਸ਼ੀਆਂ ਪੀਰ ਅਲੀ ਚੁਣਿਆ ਦੇ ਬਾਦ ਬੁਲੰਦੀ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾਰਾ हैदरी दूजा नारा हैदरी तू रब से एक कथा पे पढ़दा ਉਹਦੇ ਤੋਂ ਬਾਅਦ ਇੱਕ ਕਸੀਦਾ पे पढ़दा तू रब से जो मुसलसल अनाज उगता है बशर बशर इसे हर सुबह शाम खाता है बशर बशर इसे हर सुबह शाम खाता है जो मुंतजर नहीं मेरे इमाम महदी का कसम खुदा की वो रिज़्क़े हराम खाता है। हाथ बुलंद करके नारा हैदरी सलवात पढ़ो बाबा से बुलंद। एक कसीदा पे पढ़दा बीबी फातिमा बिनते असद सराइकी अंदाज दा कसीदा है तुसी सलवात पढ़ो मैं कसीदा शुरू करदा। हथ चा गिनो हुण दाद लई पिया पढ़दायूं दी शान है ओ मस्तूर है पर रब युते ई बीबी दा एहसान है। हथ चा गिनो हुण दाद लई पिया पढ़दायूं दी शान है ओ मस्तूर है पर रब युते ई बीबी दा एहसान है। हथ चा गिनो हुण दाद लई पिया पढ़दायूं दी शान है ओ मस्तूर है पर रब युते ई बीबी दा एहसान है। ई सैन पाले दो वली एक नबियां दा सुल्तान है ओ दूजा अली है ओ अली जेड़ा कुल दा कुल ईमान है। ई सैन पाले दो वली एक नबियां दा सुल्तान है ओ दूजा अली है ओ अली जेड़ा कुल दा कुल ईमान है। जिंदगी होवे एक कसीदा शुरू कीता है वक्त नू मद्दे नजर रखदियां होया जल्दी दे नाल जनाब नू शेर सुनाना चाहंदा। हथ चा गिनो हुण दाद लई पिया पढ़दायूं दी शान है ओ मस्तूर है पर रब युते ई बीबी दा एहसान है। ई सैन पाले दो वली एक नबियां दा सुल्तान है ओ दूजा अली है ओ अली जेड़ा कुल दा कुल ईमान है। शेरे अरब दी शहर दी बन गई नबी दी जामना ओ वेहड़े अबू तालिब देवी इया फातिमा इया आमना। शहरे अरब दी शहर दी बन गई नबी दी जामना ओ वेहड़े अबू तालिब देवी इया फातिमा इया आमना। इतों वध के रुतबा क्या हो सी खालिक दा ए फरमान है इंदा पुत्र शामिल ना होवे ना नमाज है ना अजान है। इतो वध के रुतबा क्या हो सी हालिक दा ए फरमान है ओ इंदा पुत्र शामिल ना होवे ना नमाज है ना अजान है। इतो वध के रुतबा क्या हो सी खालिक दा ए फरमान है ओ इंदा पुत्र शामिल ना होवे ना नमाज है ना अजान है। बीबी को फखरे मरियम क्यों आंदे ने आओ मैं दसावा बीबी को फखरे मरियम क्यों आंदे ने। ई साडी मां टुर काबे वल नेड़े आके वापस हट गई ओ जदा मां अली दी टुर पई दीवार काबा फट गई। ई साडी मां टुर काबे वल नेड़े आके वापस
ہٹ گئی او جڈا ماں علی دی ٹر پئی دیوار کعبہ پھٹ گئی تریڈی خدا دے گھر دے وچ یا بی بی رہی مہمان مہمان وچ لگداریا اللہ دا دسترخوان ہے تریڈی خدا دے گھر دے وچ یا بی بی رہی مہمان ہے او مہمان وچ لگداریا اللہ دا دسترخوان ہے ہاتھ بلند کر کے نعرہ حیدری دوجا نعرہ حیدری تیجا نعرہ حیدری ہاتھ بلند کر کے نعرہ حیدری رب کو جو کم ایندے نال ہا ہر حال یام نہ پوے ہاؤ جے اے نہ ٹر دی کعبے وال کعبے کو وام نہ پوے ہا رب کو جو کم ایندے نال ہا ہر حال یام پوے ہاؤ جے اے نہ ٹر دی کعبے وال کعبے کو آم نہ پوے ہا او آ گیا جند واس تے بنوایا رب نے مکان ہے اوندے بدلے خالق کر دیتا کل سارا یہ جہان ہے ہاتھ چاگنو ہن داد لئی پیا پڑھ دایوں دی شان ہے او مستور ہے پر رب یوتے ہاتھ بلند کر کے نعرہ حیدری جلدی نال جناب دی نظر شیئر کرنا چاہدا بچیاں کو ماما چیندیاں تعلیم بھی ہن دیندیاں او چنگیاں او ماما جیڑیاں قرآن بھی پکویندیاں بچیاں کو ماما چیندیاں تعلیم بھی ہن دیندیاں چنگیاں او ماما جیڑیاں قرآن بھی پکویندیاں تو سوچتا سی دہر وچ او ماں دا کتنا مقام ہے کعبہ جندہ سسرال ہے بچڑا جندہ قرآن ہے تو سوچتا سی دہر وچ او ماں دا کتنا مقام ہے کعبہ جندہ سسرال ہے بچڑا جندہ عمران ہے سلوات پڑھو باواز بلند پھر بھی باواز بلند صلوات ایک قصیدہ پہ پردہ دے دو شعر تو اس کے بعد تبرکن مسائل صلوات پڑھو محمد والے محمد ازام سنتے ہو جو اذان میں حیر العمل حسین ہے سنتے ہو جو اذان میں حیر العمل حسین ہے سنتے ہو جو اذان میں حیر العمل حسین ہے سنتے ہو جو اذان میں حیر العمل حسین ہے مرنے کے بعد بھی میرے جینے کا حل حسین ہے بسم اللہ کراں زندہ و سلامت رہو آل محمد تانوں واسطہ رکھن مرنے کے بعد میرے جینے کا حل حسین ہے جلدی دے نال جناب دی نظر شیئر کرنا چاہندا وقت نو مد نظر رکھ دیا ہویا جناب دی نظر شیئر کرنا چاہندا گھر آپ کو پسند ہو تائید کیجئے ذرا گھر آپ کو پسند ہو تائید کیجئے ذرا میں تو من الحسین کا سمجھا یہی ہوں فلسفہ سمجھا یہی ہوں فلسفہ ہر دور میں رسول کا
نعم البدل حسین ہے، ہر دور میں رسول کا نعم البدل حسین ہے۔ ہاتھ بلند کر کے نعرہ حیدری۔ دہلیز جس کی خلد ہے، دیوار و در ہے نور کے، دہلیز جس کی خلد ہے، دیوار و در ہے نور کے، 14 ہیں جس کی منزلیں، باہر ہیں جو شعور کے، باہر ہیں جو شعور کے، توحید جس میں ہے مکی، ایسا محل حسین ہے۔ سنتے مسکینہ دی دنیا اندر، اللہ وانگوں سندا حسین، جیویں خدا تے سرور بردن، بالکل اویں بردا حسین، مسکینہ دی دنیا اندر، اللہ وانگوں سندا حسین، جیویں خدا تے سرور بردن، بالکل اویں بردا حسین، مسکینہ دی دنیا اندر، اللہ وانگوں سندا حسین، جیویں خدا تے سرور بردن، بالکل اویں بردا حسین۔ کڈا غریب اکبر دا بابا، کڈا غریب زہرا دا لال، او میں دساواں 70 قدم تے بین کھڑی رہی، 7 قدماں تے دھیویں دی رہی، 70 قدم تے بین کھڑی رہی، 7 قدماں تے دھیویں دی رہی، آہندا ہے نا باہر آویں، تینڈی منت کردا حسین، دین دی خاطر کھنڈے خنجر نال، ویکھو کیویں کسدا حسین، آہدا ہے نا باہر آویں، تینڈی منت کردا حسین، دین دی خاطر کھنڈے خنجر نال، ویکھو کیویں کسدا حسین۔ میں پیاندا ہے دستور جداں مشکل ہووے، تے آندے خون دے رشتے یادے، تے جیندے جیندے ہومن وچ مشکل دے یوں دیا کر دین امداد، میں پیاندا پایا ہاتھ شبیر دیاں زلفاں وچ، تے جداں شمار نے نال جفا دے، سیداں دے تینڈی جرت نہیں، اج کنڈ میری تے ہوندے ہاتھ عباس برا دے، سیداں دا ایک لحظہ میں کو قتل نہ کر، تے میں کو کران دے استقبالے، او میرے نانا آ گئے وچ کربل دے گن دی اجڑی کو نالے، سیداں دا اج پیشی ویلے
جنج مک ویسی تے میں کو دس عباس برائے ہو نہ تو ہو سے نہ میں ہو ساں کن ویسی آیون دی مائیں